بیٹھے نیں سائیں الماس مسرور، ساڈے بہت سارے استاد۔ اک گل جیہڑی اچیچ طور تے پنجابی شاعری نوں باقیاں نالوں وکھ کردی اے کہ فارسی بحور بحراں شاعری دے وچ اوہناں دا عروض ساڈے صوفی بابیاں نے راگاں دی بندش دے وچ لکھیا اے۔ شاہ حسین نے، بلھے شاہ نے کسے نہ کسے راگ دی بندش چ لکھیا اے۔ پنجاب دی مٹی سراں چ گنھی ہوئی اے۔ واہ۔ سانوں ایہہ مان اے کہ پورے برصغیر پاک و ہند چ، جیویں اسی پنجابی چ آہندے آں، ہند سندھ چ جیہڑے طبلے دے حوالے نال کجھ گھرانے نیں، اوہناں چ موسیقی دے حوالے نال استاد موج خاں مرحوم دا وی اک گھر اے اور اوہدا بڑا ای چانجا راجھا پتر استاد منظور حسین نوری، جیہڑے بال پنے توں لے کے ہن تک اوہناں نے طبلے نوں وی پالیا اے، طبلے نوں وی سنبھالیا اے تے بڑے ورھیاں بعد اج ایہناں نے وکھالی دتی اے۔ تے میں تہاڈی سب دی وساطت دے نال اوہناں نوں آرزوئی کراں گا کہ مرتضیٰ جی دے نال سنگت کردیاں ہویاں اپنا نال نال کجھ رنگ وی وکھان۔ ایہہ حوالے نال پورے برصغیر دے وچ پہلے نمبر تے سی۔ اچھا، اج وی ساڈی ایہہ گنی دھرتی دے وچوں بہت سکالر، بہت ریسرچر، بہت کھوج پرکھ والے، جیویں اج تے کمیونیکیشن ایکسیس بہت ہو گئی اے نا، نیٹ تے بیٹھ کے کوئی وی بندہ آن لائن شے چا سکدا اے، مگر پنڈ پنڈ، تھہ تھہ پھر کے، جیویں اے ڈی اعجاز ہوناں نے ایتھوں the oral history نوں کمپائل کیتا اور اوہنوں اک اتھارٹی دا درجہ دوایا، اوہ سلاخ ہو گئے۔ ایسے کم نوں اگے ودھاندیاں ہویاں، جیہڑا میں اچیچ طور مائیک تے تہاڈے سامنے حاضر ہویا، جناب پروفیسر جلیل بٹ صاحب ایڈووکیٹ، ساڈے پروفیسر، اپنا میاں رشید کمیانہ صاحب، اللہ یار ثاقب صاحب، ایہہ جتنے وی ساڈے پی ایچ ڈی اور ایم فل سکالرز نیں، اوہناں دی اک ستھ ایتھے بنا رہے نیں ساہیوال اکیڈمی دے نام توں، اور ہر مہینے اوہناں ریسرچرز دی کتاب اسی ساہیوال اکیڈمی ولوں پرنٹ کراں گے۔ اور ایتھے جیہڑی ساڈی نویں پیڑھی اے، ایہنوں جاگ لاون لئی ساڈے ایہناں استاداں دا، ایہناں علم والیاں دا بہت کردار اے۔ اسی ایہناں نوں سلوٹ پیش کردے آں۔ ایہہ اک